پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر دی عوام وچ خوف اور دہشت پیدا کرنے اور اظہار رائے دے تمام ذرائع دا گل کٹنے دے واسطے ٹیکنالوجی کو بطور ہتھیار استعمال کر رہی ہے۔ 5 اگست 2019 میں غیر آئینی اور غیر قانونی اقدامات کے بعد مودی حکومت سن جدھر کشمیری عوام دے اتے فوجی معاشرہ مسلط کیتا ہویا ہے تو ادھر ہی انہاں دے اتے نظر رکھنے دے واسطے نگرانی دی ٹیکنالوجی کو استعمال میں آننے دا سلسلہ اور زیادہ بڑھا دیتا ہے۔ کشمیری عوام کو عالمی قوانین دے تحت حاصل رازداری حقوق کو مکمل طور دے اتے نظر انداز کردے ہویا انہاں دی سرگرمیاں دی نگرانی دے واسطے کئی سطح دی نگرانی دا نشانہ بنایا جاندا ہے۔ 5 اگست 2019 تھی کشمیری عوام قابض بھارتی حکومت کی طرف تے انہاں دی نگرانی اور دہشت گردی دے ناں دے اتے باقاعدگی تھی ان دی رازداری دی خلاف ورزی دا تجربہ کیتا جا رہا ہے۔ ہن مودی حکومت سن کشمیری عوام دی ہر دیہڑے دی سرگرمیاں دے اتے نظر رکھنے دے واسطے مقبوضہ جموں کشمیر وچ بھارتی پولیس کو GPS ٹریکر تے لیس کیتا ہے۔ بھارتی پولیس کو اپنے وطن دے اتے غاصبانہ بھارتی قبضے دے خلاف اختلاف رائے دا اظہار کرنے والے کشمیری عوام دے اتے نظر رکھنے دے واسطے سوشل میڈیا دے بڑے پلیٹ فارمز تک رسائی بھی دیتی گئی ہے۔ کشمیری عوام کو ہر دیہڑے دی بنیاد دے اتے پولیس و فوجی چوکیاں کام دی جگہ اور سوشل میڈیا دے اتے قابض حکام دی ڈیجیٹل نگرانی دا نشانہ بنایا جاندا ہے۔ 5 اگست 2019 تے مقبوضہ جموں کشمیر وچ سیاسی اختلاف رائے دا اظہار کرنے والی سوشل میڈیا پوسٹرز دے اتے گرفتاریاں ایک معمول بن گیا ہے۔ ادھر تعینات بھارتی فوجی کشمیری عوام دی سرگرمیاں دی جانچ پڑتال دے واسطے انہاں دے موبائل فون اکثر و بیشتر ضبط کرتے رہتے ہیں۔ ڈیجیٹل میڈیا اور انسانی حقوق دے علمبرداراں کو کشمیری عوام دی رازداری دے حقوق اور ذاتی آزادیوں دے تحفظ دے واسطے اگے آنا چاہیے، جس دی ضمانت انسانی حقوق دے عالمی منشور وچ دیتی جا چکی ہے، جس دے اتے بھارت بھی دستخط کر چکیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ مودی دی زیر قیادت بھارتی حکومت سن رازداری اور شخصی آزادیاں دی کھلی خلاف ورزی کردے آئے کشمیری عوام دی ہر دیہڑے دی سرگرمیاں دے اتے نظر رکھنے دے واسطے پولیس کو GPS ٹریکر لیس کرنے دا منصوبہ بنایا ہے۔